حضرت ایوب علیہ السلام قرآن پاک ذکر جس وقت آپ تھے مرض چھا گئی بالکل آپ کا جسم جڑا ہے کسی کام چکا نہیں دیا نہ بیٹھ سکتے نہ اٹھ سکتے بالکل آپ کے جسم پہ مرض ہے رفقا ساتھی سارے چھڑ گئے رشتے دار چھڑ گئے سنگی ساتھی چھڑ گئے ایک جڑی اور اپنی بیوی ہے راحمہ جس کا نام ہے میشا بھی دیتی ہے میشا کون ہے حضرت یوسف السلام کا بیٹا حضرت یوسف السلام کا بیٹا ہے میشا بھی بیٹی راحمہ آپ نے یاد رکھ لو ہر کوئی تینوں چھڑ جائے گا لیکن وفادار بیوی تینوں کدی نہیں چھڑے گی وفادار بیوی تینوں کدی نہیں چھڑے گی کدی گھر دے وچ اگر آپس بول بھی پاؤ تو صبر کر لیا کر سمجھ آ رہی ہے ایوب علیہ السلام جس وقت آپ نے ہر کوئی چھڑ گیا جناب والا خدا بھی کرنی آپ کے بیٹے بھی فوت ہو گئے عزیزو دوستو آپ کی بیوی راحمہ نے اپنے کنیا پہ چکے آئے چک کے بہر جناب والا لے کے گئی نے ایک جگہ بھی آپ نے رکھ دیتا ہے کریم آقا دے دیوانے ہو حضرت راحمہ آندیاں نے وہ بستی دے اندر شہر اندر آندیاں نے آ کے جناب والا مزدوری کر کے پھر جانیاں نے جا کے خدمت کر دیا نے نوالے پیش کر دیا کھانا پیش کر دیا نے جس طرح بھی عزیزو دوستو حضرت ایوب علیہ السلام آپ نے فرمایا اے میری رفیقہ حیات لیٹ آ رہی ہے میں تینوں 100 کوڑا ماراں گا قسم چک لئی میں 100 کوڑا ماراں گا قسم چک لئی عزیزو دوستو تھوڑی دیر تو بعد یاد آ گیا میں قسم چکی آئی میں اپنی بیوی نو 100 کوڑا ماراں گا تے باری تعالیٰ کی حکم ہے اللہ نے فرمایا پیارے اس طرح کر تو قسم چکی ہے تیری قسم پوری ہو جائے گی اس طرح کر کے جھاڑو لے لے جن دے 3 کا 100 ہوے کنا بولو نوجوانوں اپنی عورتاں نو نہ ماریا کرو نصیحت دین واسطے ان دی بہتری واسطے اس طرح تسی سزا دے سکتے ہو جس طرح استاد اپنے شاگرد نوں دیندا سمجھ آ رہی ہے نصیحت واسطے تسی انہوں سزا دے سکتے ہو تے گلیاں چوکاں وچ رہنا اونوں مارنا اون دی جناب باراں تو کھچنا بازو توڑ دینا اے شریعت نے منع کیتا حدیث پاک کے سنو گے کریم آقا دی دیوان اللہ نے فرمایا پیارے ایک جھاڑو لے لے جن دے 100 تے نکل باری تعالیٰ ٹھیک ایک جھاڑو لے 100 تے نکل وخذ بیدک درسا فضرب به الا تحنس اننا ولنا وسا کریم آقا دی دیوان آپ نے ایک جھاڑو پکڑا جن دا 100 تے نکل اللہ نے فرمایا ماڑا جا ٹچ کر دے اس طرح مارو اے نہیں کہ تسی جناب والا گھر دے وچ بیچاری نوں ایں مارو اون دا برا حال کر دیو اون دا بازو توڑ دیو اون دی لت توڑ دیو او چلن دے قابل نہ رہے او تیرے بچیاں دی خدمت بھی نہ کر سکے او تیری خدمت بھی نہ کر سکے اللہ دے نبی اللہ تے ایوب علیہ السلام نو اللہ نے فرمایا پیارے ایوب اے جھاڑو لے لے ان دے 100 تنکے نے تے مارا جا ٹچ کر دے مت قسم پوری ٹچ کرنا تیرا کام ہے